بسم اللہ الرحمن الرحیم، اللہ کے بابرکت نام سے شروع جو نہایت مہربان اور رحم کرنے والا ہے۔ آپ دیکھ رہے ہیں مولوی وسیم عباس یوٹیوب چینل، آپ کا میزبان وسیم عباس آپ کی خدمت میں حاضر۔ زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ بہت ہی پیارا واقعہ آپ کی سماعتوں کے حوالے، کہ فلک خوبصورت سجایا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شے دا بھی ایتھے سایہ نہ ہوندا، نہ عرش کرسی نہ اے چن تارے، شب و روز دے نہ ہوندے نظارے، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ جن و بشر تے نہ کوئی پرندہ، نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے، نہ گلیاں محلاں دے دربان ہوندے، ہوائے نہ ہوندی نہ ہوندا اے پانی، نبی ولی غوث کتب نہ ابدال ہوندے، نہ اے مہینے تے نہ سال ہوندے، ربیع الاول دا جے نہ ہوندا مہینہ، کون جاندا سی مکہ مدینہ، نہ اے میلاد ہوندے نہ ہوندی اے نعت خوانی، نہ عرشی نہ فرشی، نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، کسے شایدہ بھی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ کسے شایدہ بھی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ رب کریم نے فرمایا، اے محبوب، اگر میں تجھے تخلیق نہ کرتا تو میں پوری کائنات کو نہ بناتا، حتیٰ کہ میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا، کیونکہ خدا ازل سے ہوا ایسا مبتلائے رسول، کہ کائنات کو پیدا کیا برائے رسول۔ دلوں میں کچھ اس طرح بھا گئی ادائے رسول، کہ جان و دل سے صحابہ ہوئے فدائے رسول۔ دل و نگاہ کی دنیا میں ایسے چھائے رسول، کہ کائنات کی ہر شے میں جگمگائے رسول۔ اگر حضور نہ ہوتے تو کچھ بھی نہ ہوتا، یہ کائنات بنائی گئی برائے رسول۔ اگر حضور نہ ہوتے تو کچھ بھی نہ ہوتا، یہ کائنات بنائی گئی برائے رسول۔ اگر حضور نہ ہوتے تو کیا کچھ نہ ہوتا، فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شایدہ بھی ایتھے سایہ نہ ہوندا، نہ عرش کرسی نہ اے چن تارے، شب و روز دے نہ ہوندے نظارے، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ جن و بشر تے نہ کوئی پرندہ، نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے، نہ گلیاں محلاں دے دربان ہوندے، ہوائے نہ ہوندی نہ ہوندا اے پانی، نبی ولی غوث کتب نہ ابدال ہوندے، نہ اے مہینے تے نہ سال ہوندے، ربیع الاول دا جے نہ ہوندا مہینہ، کون جاندا سی مکہ مدینہ، نہ اے میلاد ہوندے نہ ہوندی اے نعت خوانی، نہ عرشی نہ فرشی، نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، کسے شے دا بھی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، رب نے محمد بنا کے قلم توڑ دیتا، جڑے نور دی کشتی اچ بیٹھے او تر گئے، جنہیں محمد دا کلمہ پڑھیا او جنت بڑھ گئے۔ اللہ رب العزت کی بارگاہ میں دعا ہے، اللہ تعالی ہمیں اپنے پیارے محبوب سید احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سے سچی عقیدت، محبت اور الفت عطا فرمائے۔ اللہ تعالیٰ اپنے اور اپنے محبوب کی بندگی عطا فرمائے، اپنے اور اپنے محبوب کی فرما برداری عطا فرمائے۔ اللہ تعالیٰ ہمارا خاتمہ ایمان پر عطا فرمائے۔ اللہ پاک آپ کا حامی و ناصر ہو۔ آپ نے وسیم آباد کو سماعت کیا، آپ کی سماعتوں کا بے حد شکریہ۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا تم خوش رہو، ہم یہ دعا کر چلے، جیو تو ایسے کہ ہر شخص تمہارا احترام کرے، مرو تو تمہیں دشمن بھی سلام کرے، لیو یار حوالے رب دے، اے میلے چار دنان دے، اس دن عید مبارک ہو سی، جس دن پھر ملاں گے، آ سجنا جے تو سجنا بن سجنا کی سجنا، آ سجنا جے تو سجنا بن سجنا کی سجنا، جنہیں میرا یار اے تکیا او نہ رجیا نہ رجنا، العظمت للہ، اللہ حافظ۔